اور رعایت دے نال بڑا اچھا سلوک کرن والا ہے، اپنی رعایت دا خیال کرن والا بڑا خدا تر سے بیمار ہو جاندا ہے، حکیم تے اطباء آ جاندے نے، او دا علاج کردے نے، معائنہ کردے نے، بالآخر اطباء بھی جواب دے جاندے نے، حکیم بھی جواب دے جاندے نے، بادشاہ تو نہیں بچ سکدا، تو اس مرد نال دنیا تو چلا جاویں گا۔ جناب والا وقت دا بادشاہ ہے، لکھن دی تعداد دے اندر ملازم نے رعایا سلام کر دیئے تے رعایا دے نال اچھا سلوک کرن والا ہے، جدو بیمار ہویا نا تے ایک بڑے طبیب نو بلایا، او طبیب آ جاندا ہے، طبیب سرد والا تو لے کے پیران دے ناخنا تک معائنہ کردا ہے، او دا چیک اپ کردا ہے، بالآخر نتیجہ اے کردا ہے، اے وقت دے بادشاہ تو ادو بچ سکدا ہے، ایک حل ہے تے بڑا مشکل تے بڑا اوکا حل ہے۔ کہنے لگا یہ ساری رعایا مینوں منن والی ہے، اے فوجاں تے سپاہی تے پولیس والے میرے نے رعایا مینوں سلام کر دیئے، میں رعایا دے نال اچھا سلوک کردا واں، تو حل تے دس میں حل نو تلاش کر لواں گا۔ کہندا ہے ایک 6-7 سال دا بچہ ہووے نا، انہوں ذبح کر دیتا جائے، او دا تازہ خون کڈیا جائے، پھر میں دوائی بناواں گا، اللہ اپنے فضل نال تینوں شفا عطا فرما دے گا۔ تے بادشاہ کہندا ہے میرے واسطے مشکل بھی کوئی نہیں، میں وقت دا بادشاہ واں، رعایا مینوں سلام کر دیئے۔ بادشاہ نے پولیس والے نو بلایا تے فوجیاں نو بلایا، فرمایا جاؤ نکل جاؤ، کسے بندے دے کول جاؤ نا، اس نو آکو کوئی 6-7 سال دا بچہ مینوں دے دے وے، میں انہوں لے کے آ جاؤ، پھر دا خون کڈیا جائے گا، میری دوائی بنائی جائے گی تے مینوں اللہ شفا عطا فرما دے گا۔ جناب والا پولیس والے فوج والے پورے ملک دے اندر پھر دینے، پورے شہران دے اندر پھر دینے، دیہاتاں دے اندر پھر دینے، لیکن کوئی بندہ خون دین والا نہیں، کوئی اپنا بچہ دین والا نہیں۔ ہر آدمی ایک کہندا ہے بادشاہ مرد ہے تے مر جائے، اسی اپنا بچہ نہیں دے سکدے، کیونکہ باپ اپنی اولاد نو ہتھاں دے نال لقمے کھلاندا ہے تے ماں سردیاں دیاں راتاں دے اندر جڑے دکھ برداشت کردی ہے، او ماں نو پتہ ہوندا ہے، او باپ نو پتہ ہوندا ہے، جڑا اپنے گردن دے اوتے بھار لد کے آندا ہے، پھر شام دے ویلے او دے ہتھاں دے چھالے بڑے ہوندے نے۔ جناب والا کوئی بندہ تیار نہیں ہویا کہ بادشاہ واسطے اپنا بچہ دے دے وے۔ پولیس والے تے فوج والے واپس پہ آنے نے، جنگل دا ماحول ہے، ویکھیا ایک بابا بیٹھا ہے، ایک مائی بیٹھی ہے، ایک چارپائی تے خیمہ لا جاوے تے گلاں پہ کر دینے، تے پولیس والے نے دیکھیا، فوج والے نے دیکھیا، ایک 6-7 سال دا بچہ ہے، وہ بھی کھیلدا پیا ہے، او دے کول جاندے نے، انہاں ماں تے باپ دے قریب جا کے بیٹھ دے نے، گلاں باتاں ہوندیاں نے، کہندے نے بابا اے تے دس جڑا ساڈے وقت دا بادشاہ ہے، ایک کیسا حکمران ہے، اے عدل تے انصاف کرن والا ہے کہ نہیں کرن والا؟ تے او مائی تے باپ کہندے نے ہاں سنے آئے بڑا اچھا، بڑا انصاف پسند، بڑا عادل ہے، بڑا انصاف کرن والا ہے، اسی کئی سال ہو گئے نے جنگل دے اندر ڈیرا لا کے بیٹھے ہیں، آج تک کوئی ڈاکو نہیں آیا، آج تک کسی نے سڑا مال نہیں چرایا، آج تک کسی نے حملہ نہیں کیتا، اے بادشاہ حفاظت کرن والا ہے یا خدا حفاظت کرن والا ہے؟ کئی سال گزر گئے نے، وقت پہ گزردا ہے، جناب والا گلاں باتاں ہونیاں نے، تے کہندے نے اللہ اس بادشاہ نو لمبی عمر عطا فرمائے، تے پولیس والے کہندے نے بابا تو دعا پیا کردا ہے، اسی اس بادشاہ دی دوائی پہ طلب کر دے ہاں، اس بادشاہ نو ڈاکٹر نے حکم دیتا ہے اگر تیرا علاج نہ ہویا نہ اس دوائی دے نال تو مر جانا ہے، تے بابا کہندا ہے علاج کی ہے؟ پولیس والے کہندے نے علاج ہے 6-7 سال دا بچہ ہوئے انہوں ذبح کر دیتا جائے، ذبح کر کے دا تازہ خون کڈیا جائے، پھر دوائی بڑھائی جائے گی، پھر اس نو کھلائی جائے گی، رب تاں شفا عطا فرما دے گا۔ سامعین ذکر اباب بابا کہندا ہے میں اپنی بیوی دے نال مشورہ کردا ہاں، کیونکہ بادشاہ بڑا اچھا انصاف کرن والا ہے، اگر بادشاہ بچ جائے دنیا دوتے انصاف قائم ہو جائے گا، دنیا والے دی زندگی اچھ سکون دے اندر گزر جائے گی۔ جناب والا بابا تے اماں مشورہ پہ کر دینے، مشورہ کر کے واپس آ جاندے نے،
تیار ہو جاندے نے اسی اپنا بچہ پیش کر دینے ہاں او فوج والے او پولیس والے 6-7 سال دا بچہ پکڑے آئے تے بادشاہ دے دروازے تے لے کے آ جاندے نے خوشی دیاں لہراں دوڑ پئیاں نے بادشاہ بھی خوش ہو گیا ہے وزیر تے مشیر پہ خوش ہوندے نے دوائی بن جائے گی بادشاہ بچ جائے گا جناب والا اے تے اس دور دے حکمران نے جڑا بچہ لے کے بیانے نے لیکن اگر موجودہ دور دے حکمران ہوندے انہوں نے زبردستی اٹھا لینا سی سانو کیے کسی دا بچہ ذبح ہوندا ہے تے ہو جائے ساڑی جان تے بچ جائے ساڑا گنبہ تے خاندان تے بچ جائے نا جناب والا بادشاہ بڑا عدل پسند ہے بڑا انصاف کرنے والا ہے جدو رات گزر دیئے صبح دا سورج طلوع ہوندا ہے نا بادشاہ نے بلایا کہ ذبح کرنے والے نو بلایا جائے چھری بھی لائی جائے اس بچے 6-7 سال دے نو بھی سامنے کھڑا کر دیتا جائے جناب والا اے ماحول اپنی اکھاں دے سامنے لے کے آؤ نا ایک ایسا منظر ہوئے گا اصل ایک نقطے دی طرف لے کے جا رہے آواں رب دی رحمت دی طرف لے کے جا رہے آواں وہ بچہ سامنے کھلوتا ہے بادشاہ ذبح کرنے والے نو بلا لیندا ہے تے وزیر مشیر بھی بہ دیکھتے نے تے بچے نے اپنی نگاہاں زمین دی طرف اٹھائیاں نے پھر وزیرہ مشیرہ نو دیکھیا تے پھر بادشاہ ول ویکھیا تے آخری نظراں رب العال دی طرف اٹھائیاں نے بادشاہ نو ترس آیا بادشاہ نے کرسی چھڑیے تے اس بچے دے کول آ گیا ہے کہندا ہے بچہ منو معاف کر دے اپنے آنسو صاف کر لے تیرے آنسوں دے اندر رب نے اتنی تاثیر رکھی ہے رب نے اس بیماری تو منو شفا عطا فرما دیتی ہے لیکن بیٹا اے تے دس نا زمین دی طرف کیوں ویکھیا اے وزیرہ مشیرہ نو کیوں ویکھیا تے پھر مینو کیوں ویکھیا پھر آسمان وال کیوں ویکھیا تے بچہ رو کے کہندا ہے بادشاہ سلامت میں تلے ویکھیا تے میں خیال کیتا کسے نو ترس نہیں آیا سارے 6-7 سال دے بچے رکھ دینے آج کوئی بابا نہیں بولیا کوئی عورت نہیں بولی اس بچے نو بچا لیا جائے پھر میں وزیرہ مشیرہ ول ویکھیا انہوں نے بھی ترس نہ آیا انہوں نے بھی کیا بادشاہ بچ جائے بچہ جاندا ہے تے چلا جائے پھر میں تیرے ول ویکھیا شاید تینوں ترس آ جائے تو معاف کر دیویں میری جان بچ جائے اپنی جان قربان کر دیویں پھر تینوں بھی ترس نہ آیا پھر میں اپنی نگاہاں اٹھائیاں میں عرض کیتا مولا سارے چھڑ گئے نے تو ہی بچان والا ہے مولا سارے چھڑ گئے نے تو ہی بچان والا ہے میرے مولا مینوں ماں بچا لے تے نالے زبان دے نال کہندا ہے وڈیاں مہراں او والے سائیاں بول دو سبحان اللہ بول دو وڈیاں مہراں او والے سائیاں تے رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی تے رحمت دا دروازہ